کس کو سنائیں آپ کے ہوتے ہوئے حال دل کس کو سنائیں آپ کے ہوتے ہوئے کیوں کسی کے در پہ جائیں آپ کے ہوتے ہوئے اپنا جینا اپنا مرنا اب اسی چوکھٹ پہ ہے اپنا جینا اپنا مرنا اب اسی چوکھٹ پہ ہے غم مجھے کیوں کر ستائیں آپ کے ہوتے ہوئے حال دل کس کو سنائیں آپ کے ہوتے ہوئے میں غلام مصطفیٰ ہوں یہ میری پہچان ہے میں غلام مصطفیٰ ہوں یہ میری پہچان ہے ہم مجھے کیوں کر ستائیں آپ کے ہوتے ہوئے حال دل کس کو سنائیں آپ کے ہوتے ہوئے حمد و ثنا انتہائی واجب القدر واجب الاحترام بزرگ دوستوں اور عزیز نوجوان ساتھیوں پچھلے جمعت مبارک میں اپنے موضوع دسیا اور اللہ تعالیٰ نے ہمت دیتی ہے میں اپنے وعدے سے مکمل حاضر ہو گیا اور انشاءاللہ آج اساں تاجدار گولڈا حضرت سیدنا مرشدنا پیر میرے علی شاہ رحمۃ اللہ تعالیٰ علیہ آپ کے حوالے دے نال گل کرنی ہے دعا کرتے ہیں میرا پاک اللہ قرآن دے وچ حق اور سچ آکھن دی توفیق عطا فرمائے حاضرین گرامی ایت کریمہ پڑھی ہے کہ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ میرا اللہ ایمان والے خطاب فرماندا جس بندے مومن دے سینے دے اندر ایمان دی رتی ہے اس نو میرا اللہ خطاب فرماندا ہے ہر آدم دے پتر نو نہیں ہر آدم دی بیٹی نو نہیں بلکہ میرا اللہ فرماندا اے ایمان والےو اس تو پتہ چلیا کہ جس بندے نے ایمان دی دولت حاصل کی ہے جس کے سینے دے اندر ایمان دی دولت ہے میرا اللہ اس کو اعلان فرما رہا ہے تے اعلان کیسے کر رہا اپنے سچے قرآن مجید کے اندر جس کے بارے رب العالمین نے فرمایا کہ لا ریب فیہ ایک ایسا کلام ہے جس کے اندر شک شبہ ہے ہی کوئی نہ اور قیامت تک دن چڑھا سی ایک کتاب اس کی طرح سچی اور ثابت رہی اسی میں اللہ فرماتا ہے اور دوسرے کے نزد خوش قسمت لوگ ہیں جنہوں نے اللہ اعلان فرماتا ہے وہ ایمان والے ہو اے ساڈے تے اللہ دی کرم نوازی ہے ساڈے تے اللہ دی مہربانی ہے کہ اللہ سانا دا وہ ایمان والے ہو کرو کہ اتقوا اللہ میں اللہ دے کول ڈرو کس کول ڈرو میں اللہ دے کول ڈرو تے وقت اگے نہیں فرمایا کہ میں اللہ دے نال ہو جاؤ بلکہ فرمایا وقولوا مع الصادقین ان سچیاں لوگوں دے نال ہو جاؤ کنہاں دے نال ہو جاؤ سچے لوگوں دے نال ہو جاؤ تے سچے لوگ کون ہیں یہ بھی میرے قرآن کا فیصلہ ہے میرے اللہ دے سچے کلام کا فیصلہ سچے لوگ کون ہیں وہ سچے لوگ ہیں جنہوں نے اللہ
اللہ نے یاد کیتا. کس نے یاد کیتا؟ اللہ نے یاد کیتا. دنیا نے کمن چھڈیا غافل نہیں رہے، یعنی غفلت تو دور ہو کے اللہ نے راضی کیتا. میرے اللہ نے قرآن اعلان تے کیتا کہ لوگوں انہاں سچیاں دے نال ہو جاؤ. یا اللہ کی دے سے اللہ فرمایا باتوں میں بڑے انعام عطا فرمایا. کہ کرے سا بڑے انعام عطا فرمایا. تو حاضرین اکرامی قدر اے میرے پاک پروردگار مولا، اگر اسی انہاں دا ساتھ دیئے، انہاں دے نال محبت دے پیار کریے، اے میرے پاک اللہ انعام کیڑا دینے گا؟ رب العالمین نے فرمایا اے بندہ مومن، جس ویلے تو انہاں دے نال پیار کرے گا وقت عام سنگی نہیں بلکہ قبر تک ساتھ دینے والے سنگی نے. اے دنیا کی سنگتا نا اے بالی کوئی محبت کرتی نا تے قبر دے دروازے تک جس ویلے بندہ قبر وچ لگ ویندا ہے نا، میرے موضوع نہیں ہے کس ویلے گل دس رہا، جس ویلے بندہ قبر وچ ویندا ہے کہ وہ سنگی جلدی جان چھڑا دے نسی گھر چلیے اپنے کام کریے، لیکن یہ اللہ دے ولی ہوئے جس ویلے تساں سارے سنگی چھڑ جا سکے اس ویلے تواڈے سائیں بن جا. تو حاضرین اکرامی قدر رب العالمین نے فرمایا جتنا بھی تیرا جگری یار ہوئے گا، جتنا بھی تیرا چنگا سنگی ہوئے گا، جس ویلے تیری روح پرواز کر جائے گی، تیرا جسم اس کائنات اندر موجود ہوئے گا، تیرے جسم جو روح پرواز کر جائے گی، جس ویلے تن قبر کے اندر پہنچایا جائے گا، تیرا وہ سنگی تن چھڑ کے جلدی گھر آ جائے گا. لیکن اے بندہ مومن میرے یار ہونے، جس ویلے تیرے دنیا دے یار دی دوستی کی ابتدا ختم ہو جائے گی، یعنی تیرے سنگیاں دی انتہا ہوئے گی، اللہ دے ولی دی ابتدا ہوئے گی. کہ فرمایا کہ جس ویلے انہاں دی انتہا ہوئے گی اس ویلے کی ہوئے گی؟ میرے ولیاں دی ابتدا ہوئے گی. تو حاضرین گرامی قدر اسی دے متعلق ترجمہ بھی شاعر نے فرمائی وہ آتا ہے کہ رادے رادے ہر کوئی آنکھے تے میں بھی آنکھاں رادے، رادے رادے ہر کوئی آنکھے تے میں بھی آنکھاں رادے، بن مرشد تنرا نہیں لگنا بن مرسے جا رادے. کیا کیا بن مرشد تینوں راہ نہیں لگنا تے رول مرسے وچ راہ دے کہ تیری سنگت کسی چنگی جڑے نال ہوئی تے وقت تین گلیاں تے مرن دے سی نہیں بلکہ وہ تیرا ساتھ دے سی. تو حاضرین اکرامی قدر رب العالمین نے فرمایا اے بڑے چنگے یار نے، اے میرے پاک اللہ کنے چنگے یار نے. قرآن مجید پڑھ رہے ہیں رب العالمین نے فرمایا وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا، اے تا بڑے چنگے تے چنگے ساتھی تے دوست نے. یا اللہ تیرے کیڑے اللہ نے فرمایا جس ویلے تو ان نبیوں کا ساتھ دینے گا میں تیرے چار انعام عطا فرماواں گا. او کیڑے کیڑے نے؟ پارہ نمبر 5 اللہ نے قرآن کا فیصلہ ہے. رب العالمین فرماتا ہے من النبیین والصدیقین والشہداء والصالحین. فرمایا سب تو پہلے من النبیین، اللہ فرماتا جی تو میرے تو ڈر سے نا تے بات میں کر کے کرتا نبیوں کا ساتھ دے سا. اگے آخیا من النبیین والصدیقین تین سچیاں کا ساتھ دے سا. اگے فرمایا والشہداء او جس سن قبر دے وچ امام حسین کا ساتھ ملے سن اور چاہیے کہ ہے. اللہ فرماتا ہے کہ والشہداء تین شہیداں کا ساتھ دے سا والصالحین تین نمازیوں کا ساتھ دے سا. اچھا مولا انہاں کا ساتھ دے سے. اللہ فرمایا جی میرے قرآن کا فیصلہ، اور قرآن کبھی جھوٹ ہو سکتا نہیں، یہ اللہ نے قرآن کا فیصلہ. اس وقت سنگی و ثانوی سچے کا ساتھ دینا چاہیے، سانوں دے نظارہ سے جانا چاہیے گا. اور یاد رکھو جس نے اللہ دے نبی نو اس دنیا دے وچ دیکھیا نہیں، ملاقات کی تھی نہیں، لیکن وہ قبر تے گیا ہے، اس نے قبر کی زیارت کی ہے، نفس نفسی دا عالم ہوئے گا، اس بندے میں جہنم واجب ہو جائے گی. لیکن اللہ دا ولی فرمائے گا مولا اس نے میں جیتیاں تے نہیں بیٹھیا، اے دنیا تے ٹوٹیاں تے نہیں بیٹھیا، لیکن میرے مزار تے آ کے اس میری زیارت کی ہے. یا اللہ اس نے معاف فرما اور اللہ انہوں معاف فرما دے. اور نہ ہی اللہ دے نیک لوگوں دے وچ پیر میرے علی شاہ
ताजदार गोला रहमतुल्लाह ताला अलैह आज उन्हां दा जिक्र है बाबा मेरे अली आप पेशावर दे इलाके उत्थे ही आप दा गुजर होया उत्थे एक जट मरदा है उसका पुत्र है उसकी उम्र है 14 साल कितनी उम्र है 14 साल उसकी उम्र है बकरियां चुगांदा है भेड़ां चुगांदा है ते अचानक एक दिन जंगल से वापस आया ते उसने बोलना छोड़ देता जिवें सियादे बंदर गुम गए इसी तरह वो पहले बोल रही लेकिन उसने बोलना छोड़ देता ते बाबा मेरे अली ते जिस वेले सैयद ज़ादा किसी इलाके के अंदर जो है ना ते उसका चेहरा ही दसदा कि इसकी रगल दे अंदर फातिमा तो ज़हरा का खून है इसकी रगल दे अंदर फातिमा तो ज़हरा का खून है ते उस जने ने देखया कि लगदा कोई चंगे इलाके दा बंदा है कोई अल्लाह दा वली है उस बामा च ना पे उसा कहे बाबा जे तेरे चेहरे अल देखो ते मैं अल्लाह दी ख्याल आंदी है अल्लाह दा वली है ये वा अल्लाह फरमाता है कि इस बंदे को देख के मैं अल्लाह दी याद आ जावे ओ मेरा नेक बंदा होता है सुभान अल्लाह मेरे अली ने देखया ते बाबा मेरे अली आजल पीरा नहीं भाई फैशनी माहौल ते फैशनी कपड़े वाला दा दरवेश बन गया जिस वेले गुजरे ना आते ना कि लाल जुलियन पहचान आंदा मथे तो नूर दी लैटां ते उसने आख्या ओए अल्लाह दे सोहणे मुंह वालिया रब दी सूह वालिया मेरा पुत्र है 14 साल दा है ये आज तक बोलदा रहा लेकिन आज ये जंगल जो वापस आया कि नहीं बोलता कदी नजर करम फरमाओ आना कदी नजर करम फरमाओ आना कदी अपना चेहरा इस ते मुख ते रखो आना उन्हें भी पता है कि अगर अल्लाह इसको ज़बान देनी है तो अल्लाह ने नेक बंदे दी वजह से देनी है तो हाज़िरीन गिरामी कदर पीर मेरे अली रहमतुल्लाह ताला अलैह आपने देखिया आंखें लगदा उन्हें छोड़ेगा तो नहीं मेरी करामत ज़ाहिर हो जाएगी अल्लाह का नेक बंदा अपनी करामत हर बंदे नहीं दिखाता लेकिन जितनी इज्जत मुस्तफा आ जाए इज्जत खुदा आ जाए तो पहले अपना तन मन धन कुर्बान कर देने ने मेरे लिए आखिया वो इतना कर दिया जिस उस बच्चे ने बुलाया है मेरे अली ने आखिया बेटा क्या तेरा अब्बा सच्चा खरिया क्या तेरा बाबा सच पे आ गए मेरे अली ने जुबान से निकलिया बच्चे ने मत सिर उठा गला नहीं कीता बल्कि अपनी जुबान से बोलिया हाँ मेरे अली मेरा बाबा सच पे आ गए सारे लोग हैरान हो गए पेशावर की सरजमीन है उत्थे कई लोग काफिर हो जाते हैं उन्हें भी पता है कि बच्चा नहीं बोलता जिस वेले बाबे की करामत देखिए उन्हें आख्या मेरे अली कि तू दुनिया को बुला जाता है मत मिठा मोहम्मद अर्जी सच्चाए क्या क्या जे अगर तू दुनिया को बुला जाता तो ध्यान में दलाल की पुत्र को कल में पढ़ा जाता तो हाज़िरीन गिरामी कदर अल्लाह रब्बुल आलमीन दा ए प्यारे यार का अगो नवासा मेरे अली इस रात तेरे इमाम अहमद रज़ा खान बरेलवी रहमतुल्लाह ताला अलैह आपने तर्जमानी फरमाई है कि जेड़ा सच्चा वली होवेगा जेड़ा सैयद ज़ादा होवेगा उसदे चेहरे ते मुहम्मद दा नूर उठेगा उसदे चेहरे दे विच मुहम्मद अरबी दा नूर उठेगा इस वास्ते दुआ है कि तेरी नस्ले पाक में है बच्चा बच्चा नूर का तेरी नस्ले पाक में है बच्चा बच्चा बोलो नहीं नहीं हम गुरु पीला वाला रहे तो तकबीर नहीं गाउने ना तुसी पढ़ो तुम्हारी भी आमना दे लाल दे घराने दे अंदर तुम्हारी भी हाजिर शमाल हो जाए पंजाबी दा कलाम है आप फरमाते ने कि तेरी नस्ले पाक में है बच्चा बच्चा अरे तू है नूर तेरा सब कराना नूर तो हाज़िरीन गिरामी जिस तरह उन्होंने देखी थे कई लोग मुसलमान हो गए इस मुआदिन अल्लाह दा वली अल्लाह दा नेक बंदा तो हाज़िरीन गिरामी कदर बाबा मेरे अली ताजदार गोलड़ा आप गोलड़ की सरजमीन ते असर तक निकले ना ते दो जने हैं ते वो आते बाबा असान दीने दा लाल राह ला
کس دا دینے دا دینے زندگی لندے اس درالا تے بابا میرے علی آپ ہسے انہاں کہو بڑیا ساڈا مزاق بڑا نہیں ساڈے تے تو مزاق بڑا چھڈیا ہسدا پیا خیر ہی میرے علی آپ کو چلے ہو میں دینا نہیں جانتا میں تے مدینہ جاننا میں کیا جاننا مدینہ جاننا انہاں کہے بابا ساڈے کول تے چار پیسے کوئی نہیں مستی زندگی گزرنے تے تو مدینے دی گلاں کرنا اسی کتھے تے مدینے والا محمد عربی کتھے میرے علی آکھو اس جگہ صاف کرو جس ویلے اندھیری کوٹھی صاف ہو گئی وقت مدینے والا تہاڈی اکھاں دے سامنے ہو گئے تو حاضر نگرانی کر او آکھنا تے بابا اسی تے بڑے گنہگار ہاں ساڈے کول بڑیاں خطاواں ہو گئیاں اسی بڑے گناہ کردے رہے اسی اس قابل نہیں ہاں کہ اسی مدینے جائیے بابا سن دین دلال آ دے بابے نے آکھیا نا ہن اگر گل کیتی ہے میری رگت دے اندر حسنی تے حسینی کھونے آؤ میرے کول آ جا جس نے انہاں لوگوں کو بلایا ہے دو بندے نے میرے لیے کر کے اپنا ہاتھ کڈیا اپنا سونا جہا ہاتھ کڈیا ہے انہاں بندے نے دیکھیا سامنے مدینہ پاک کے او اکھنا پیول جڑے ہاتھوں کتنا رجپال ہے تو تا بڑا عظیم ہستی ہے میرے علی نے آکھیا لوگو میں رجپال نہیں بلکہ میری تے رگت دے اندر محمد عربی دا خون کھولوں پیا ماردا ہے اللہ اکبر ارے رسالہ یا رسول اللہ ارے حیدری یا علی پیر میرے علی پیر میرے علی کیا کہ میری رگت دے اندر فاطمہ الزہرا دا خون ہے تے میں تو محمد رسول کے نہیں ہو سکتا اور یاد رکھو گل بڑی سوادی ہے ایک دفعہ میرے نال میں تے تم سنا چکیا پر گل بڑی مزے آئی کہ تساں کدے مزہ بناؤ تے میں تمہیں سناواں میرے علی آپ گولڈ کے اندر بیٹھے کتے بیٹھے گولڈ شریف کے اندر بیٹھے تے ایک بندہ آیا اس آکھیا اوئے میرے علی میری دل دی خواہش ہے کہ میں تیرا مرید ہواں تیرے ہاتھ سے اپنا ہاتھ دیواں تے کدی شفقت فرماؤ نا تے میرے علی آپ نے آکھیا کیوں نہیں میں بیٹھا ہی اس واسطے ہاں میں تن بیعت کردا تے اس کسے بندے گل کی نا کہ میرے تے شفقت کرو آپ تے میرے علی نے آکھیا تیرا نام گامو تے نہیں کی او تیرا نام گامو تے نہیں تے وا تو صرف گامو نائی کو ڈاکو ہے مشہور ہے گامو ڈاکو کہ نہ آیا گامو ڈاکو اس آکھیا بالکل چنگا پوچھے نے میں تے وہی ہاں میرے دین آکھن لگے وہ گامو ڈاکو مرید تو آٹا ہونے لیکن چاند میری شرطاں کہ ہیں چاند میری شرائط ہے بابے میرے علی نے آکھے 10 ہوئے اس آکھیا پہلی شرط یہ ہے کہ تم آپ کو نماز پڑھنی ہے تے میں پڑھنا زکات آپ کو تے میں دے سا روزہ آپ کو تے میں رکھ سا اللہ دے نام دے آپ کو تے میں خرچ کر سا تو سجدے آپ کو میں کر سا لیکن ایک کام میرے کو نہیں ہوندا میرے علی نے آکھے 10 ہوئے کہ اتنی کام تو کر لے تے وہ کام میرے علی کر لے او کام میرے علی کر لے سی اس آکھیا بابا او کام یہ ہے کہ میں کرنا چوریاں میرا نام گامو ڈاکو تے میرا کام ہے چوریاں تے عادت پئیاں جاندیاں نہیں میں تے عادت تو مجبور ہاں تے چوری میں نہیں چھڈنی باقی جو آپ سے میں کرنا ایتھے ایک گل یاد آئی انڈیا کا شہر ہے او دا نام ہے رنگ پور کہ نام ہے رنگ پور اوتھے ایک بابا اللہ دا ولی اس دا نام ہے عبداللہ تے اوتھے انڈیا کے شہر کے اندر مسجد پہ تعمیر کردے میں گل کتھوں یاد آئی کہ آج کا پئیاں جاندیاں نہیں او بابا عبداللہ جس ویلے مزدور شام نو مسجد دا کام کر کے ہٹ دے نہ تے او اللہ دا نیک بندہ ہے اس نے مزدورن دستی مزدوری دینی روزانہ دی سچی دیہاڑی دینی باپ نے مسلح تلے ہاتھ مارنا تے انہوں نے کڈ کڈ کے پیسے دتیاں ایک وچ بندے والی سارے چنگے تو نہیں ہوندے ایک وچ کھلوتے ہو سانو بڈیا آج تو دے لے تے رات تے میں دسائی ہوے سا او سمجھا بھئی کلی بابے کوئی خزانہ تو ہے اس نے دیہاڑی لئی دین وچ پا لیا اج راتی اے جا کھڈنی ہے وچوں پیسے کڈنے جس ویلے وہ بندہ رات پئی اس آپ نے وہ کہنے تے والا چاہیا تے کسی جس میں سکہ ہی آ گیا وہ چاہے تے آ کے تے رات کھٹن لگ گیا حد تک کہ صبح دی اذان ہون لگ گئی
صبح دی آزان ہونے لگ پئی اس آگے ہم تے ٹوٹے آوڑے مسلے تے اس کو تو جان برابر کی کرتے مسلے بچھایا تھے گل لا گیا اب تو خالی خزانہ نہیں نکلیا وہ آگے کہ زبانی تے اللہ والے بھی ہوئے نا تے ہاتھ میں تے اللہ والے بھی ہوئے وہ گل لا گیا تو حاضرین اکرامی جس ویلے گھر پہنچائے وہ اپنا ناشتہ کر کے دوبارہ دیہڑی تے آ گیا صبح صبح آ کے دیہڑی کرن لگ پیا جس ویلے شام پئی ود بابا اسے مسلے تے بیٹھ گیا مزدوراں دیاں لینا لگیاں کھلوتیاں بابا دیہڑی پہ دیندا ہے جس ویلے وہ بندہ آیا بابے نے اس کو ڈبل دیہڑی دتی ہے اس بندے نے آکھیا بابا میں تے دوجے دے نال ایک دن ہی لایا ہے بابے نے آکھیا چلیا تیری اکھ دنیا نو ویکھدے اے میں تو صرف دن نہیں لایا بلکہ رات بھی لا کے گیا ہے جس ویلے اس نے دیکھا نا کہ رات بھی لا کے گیا اس کو شرم آئی بھائی نے کہا بڈا اے عام نہیں ہے اس نے پھر اس کو معافی مانگی بابا کو چلیا اے تیرا کمال نہیں ہے کہ تو خود دریا تم اپنی عادت کریں دریا تے میں اپنی عادت کریں حضرت بات گل جا رہی حضرت خواجہ نظام الدین اولیاء آپ لندن پہ ایک کسی ہے جس نو کول دستے ہیں سارے کو کول ہے کول گزر دی بھئی اس نے ایک بیٹھوا میں دا پیا کی نہ دا پیا بیٹھوا تے بیٹھوا بندے نال محبت کردا یا لڑدا ہے میں بھی ایک بار لڑیا لڑدا نا بڑی درد ہوندی ہے پر وہ بیٹھوا کردا رہندا خواجہ نظام الدین نے اس نو ہتھے تے چایا پائی باہر لگانا وہ بیٹھوا ہے اس نے ڈنگ کیتا آپ دے ہاتھ لے آوا اس سے کول وچ بیٹھ گیا دوبارہ بابے نے وقت اٹھایا اس نے وقت ڈنگ کیتا اور مرید نال کرنا کر بابا بھی عظیم ہے اینو لڑدا ہے وقت کردا ہے آخر تے ٹوٹے نے وہ چولی پھڑی این کر کے پانی تے باہر لگا دیتا تے پیر آکھیا اوئے بزرگ تو تسی اللہ والے ہوندے ہو او تو لڑدا پیا دسیندا پیا تسی واقعی اس کرتے ہو بابے نظام الدین نے آکھیا چلے ہو او اپنی عادت تو مجبور ہے اس دا کام ہے دسنا تے ساڈا کام ہے ڈاکٹر نوں کرا جانا او نے کہیا پر میں گل کام ڈاکٹر دی کردا پیا میرے لیے نے آکھیا کہ تو ایک چوری کیڑی ہے بے شک نہ چھڑ باقی تم اپنے کام کرتا رہا تو حاضرین اکرامی گام ڈاکو آیا اس کی عادت ہے جس ویلے رات پئیے بابے میرے علی نے آکھیا میری ایک کوئی شرط ہے جس ویلے تو چوری کاریا میں تین گول کا تاجدار میرے علی نہ دے لے ہوئے اس نے اپنے دل کے اندر گل پا لی اور کل تو باہر کی گھر کے اندر گیا اس نے من کے اوپر چھکا بنے آئے اس نے وہ سامان اٹھایا جس ویلے حویلی کا ٹپن لگا اب میرے علی نفل پہ پڑ گئے میرے علی نفل پہ پڑ گئے اس نے وہ سارا تھیلا اٹھی رکھیا وہ گھڑی اٹھے رکھ کے آپ نے شکر مالکا میرے علی نے نہیں دیکھیا لیکن اس کو یہ بتایا کہ بڑی آنکھاں دے مالک ہونے اور تو اللہ کردا نہ پیا کہ شکر میرے پیر نہیں دیکھیا بات دوسرے گھر پہ بن کے حملہ کیتا بات اٹھو جیسے سامان اٹھایا کہ پھر حویلی جو باہر نکلنے لگا میرے علی نے ہاتھ پڑیا آنکھ ہوئے گڑیا میرے علی اٹھتے نہیں پہ ویٹ گیا اٹھتا ویٹتا پیا ہے اور پھر ڈاکو نے توبہ کی تھی آپ نے لگیا میرے علی میں نہیں پتا کہ تسی ہر جائے پہنچ سکتے ہو میرے علی نے آپ سے چلے اگر تو کسی اور کی جگہ میں مشکل جگہ میں بات لیا چھوئے بابا میرے علی آ جائے گا میرے علی آ جائے گا تو حاضرین گرامی قدر میاں محمد بخش رحمۃ اللہ تعالی علیہ آپ نے ترجمانی فرمائی آپ فرماتے ہیں کہ مالی دا کم پانی لانا مالی دا کم پانی لانا پھل پکے ہون یا کچے مالی دا کم پانی لانا پھل پکے ہون یا کچے حاضرین اکرامی قدر آپ فرماتے ہیں کہ مالی دا کم پانی لانا پھل پکے ہون یا کچے پیر مرید دے سر تے رہندا جے نیتو ہون او سچے اے جگہ سچی ہوندی نا تے بات پیر ہون دور نہیں تو حاضرین گرامی اچھا کون اصلیت گل میں
دسویں شروع جو نہ دس سکیا کہ میرے علی اتنے ڈیرا کیویں لایا میرے علی اتنے ڈیرا کیویں لایا انہاں دے پرداد دا نام ہے روشن دین کی نام آیا بنگالی دے نال پروانی کے نام آیا روشن دین نام آیا او آیا ضلع امبالہ دے وچوں تے اج اسی مولوی ابراہیم کٹے تے بیٹھا ہوئے نا تے ایک مولوی تقریر کردا پیا ہوئے تے اس تے کدی 1000 کا نوٹ آ ونے نا تے وادو جن وٹ بننا ہے بھائی سارے تے لے کے گیا میرا کے بنسی اسی طرح ضلع امبالہ دے وچوں روشن دین میرے علی دا پردادا آپ اٹھے آ گئے اتنے آ کے ڈیرا لایا تے انہوں نے دنیا کیڑی ہے روشن دین دا ایک بھائی ہے ایک روشن دین ہے ککھاں دی کلی ہے ڈیرا آ کے لایا انہوں دی ایک دنیا ہے اے گارا برتن اے چیزیں نہیں ککھاں دی کلی ہے ڈیرا لایا اتنے پہلے شیعہ لوگ راندے آدھی نے ساڑھے کو شیعہ لوگ سید صدانے یہ سید نہیں ہوندے ویسے سید صدانے ہیں اتنے وہ لوگ راندے ہیں جس ویلے ہیرا جڑا نا وہ مٹی کی روندہ کرے تے وہ پتہ لگتا کہ ہیرا ہے تے جس ویلے روشن دین آ کے ڈیرا لایا تے لوگوں نے بچان باپ روشن دین ہو گیا تے اس نے ویکھیا بھائی لگتا دنیا تے نم گئی ہے ہن میرے نظام میں گئے اس تے میں لوٹکی بھی کھا لینا وہ پہنچ گیا اپنے چیلے نال لے کے ساتھ وہ اٹھیا ایتھے کی تے کرنا آکھے اللہ والا اساں لوکاں روکیا میں روکیا میں اللہ والا چھوٹی جی زمین ہے میں اللہ کی زمین تے بیٹھیا اس آکھے نا نا تو انسان نکل روشن دین آکھے جنے گل کی ہے آکھیا تو سید نے سید تے میں ہاں وہ جڑا شیعہ ہے اس آکھا سید تے میں ہاں تو کیوں تو سید لے پیا آکھے اچھا اس نے آکھیا کہ اگر تو سید ہے نا تے اپنا ثبوت دے اگر سید ہے تے اپنا ثبوت دے میرے علی دے پردادے آکھیا مانگو کی منگنا اس آکھیا ایتھے پیڑ لا دیو ملک اکٹھا کیتا گیا پورا گولڑا اکٹھا ہو گیا لوگ اکٹھے ہو گئے تے بابے میرے علی نے پردادے کو ہو تشے ہی کوئی نہ انہوں نے اپنی ٹوپی اتار کے میدان دے وچ رکھ چھڈی ہے ٹوپی یہ نہیں جناب ساڈا میرے سر تے جناب کے تواڈے سر تے اے ٹوپی نہیں اس ویلے ککھاں دی ٹوپی ہوندی ہے جڑی آرام نال بندہ اٹھا سکدا ہے ہوا نال اڑ پوندی ککھاں دی ٹوپی ہے تے اس نے ویکھیا جڑا مقابلہ کر رہے ہیں نا بڑی ڈٹ ہے بڑا سوادی چنگا مولی پھٹے ہے اس اگے تے ککھاں دی ہے تے میں چار کے سائیڈ تے سٹ دینی ہے لیکن اس کو نہیں پتہ ہے ککھاں دی نہیں ہے تے لکھاں دی ہے اس نے اس میدان میں اٹھ پئیے ہن جڑا چنگا سوادی جنا ہے گولڑے دا اس نے مان کے آکھیا بھائی میں اٹھانی ہے تے میرے علی نے پردادے نے آکھیا کہ تو یہ اٹھا لئی تے تو سید ہے جے نہ ٹھیک ہے تو میں سید ہاں اس نے مان کے دو ہتھ نال تیل لایا نا تے جڑے دے ہاتھ چھوٹے تے لتاں اوتھے ہو گئیاں ٹوپی اٹھی پئی ہے لوگوں نے ویکھیا انہاں سمجھیا کہ ہن گل نہیں بننی او کنے دے وچ لگیا میرے علی دے پردادے نے وچ سب کوئی جਣیا تو بلائے اوئے میرے تو ڈال میری روٹی نہ وینا تو اپنا کام کر میں اپنا کام کردا گل سنو گی میرے علی دے پردادا بیٹھ گیا او اوتھے لگن لگیا نا اٹھیا او ساتھیا اوئے کاٹ دی کنی نہیں تے سید سنی نہیں کیا گیا کاٹ دی کنی نہیں تے سید سنی نہیں اے شیعہ نے آکھیا بھائی کدی سنے نے اے کاٹ لکڑ دی کدی تساں کنی ویکھی ہے اے کنی کس نوں آندے ہانڈی کٹوی پنجابی کٹوی بولدے باغن پتہ سی کٹوی کی ہوندی اج کل تے ہانڈی آ گئی ہیں نا کاٹ دی کنی نہیں تے سید سنی نہیں اب تو روشن دین بولیا اور ساتھیا کاٹ دا دیا نہیں تے سید شیعہ نہیں اور ساتھیا ہوئے سید شیعہ میں اے نہیں ہو سکتا جس دیا رنگت کے اندر فاطمہ الزہرا تخون ہوئے ہو کر شیعہ نہیں ہو سکتا اس واسطے تسی ان باغن بابا گاٹا کا کرو این شیعہ سید دا تے کرو سید وہ ہے جڑا پیور سنی ہوندا ہے اس نوں سید آتے ہیں حاضرین گرامی قدر اس طرح ڈیرے لگے اور بابا میرے علی آپ پہنچیا مدینے دے تاجدار دے کول وان کی حاضری پیش کی تھی نا تے کملی والے دا زیارت ہوئی میرے علی خواب دے وچ آکھے میرے علی میری عزت تے ایک بندہ ڈاکہ ڈال رہا کہ کر رہا ایک بندہ میری عزت تے ڈاکہ پہ ڈال دو اس نوں قابو کر تے میرے علی اکھا کھولی ہے نا تے میرے لیے سن نکلیا تے آیا تو مرزا قادیانی اس نے تو سچا سنے اس نے دعویٰ کیتا کہ میں نبی ہوں معاذ اللہ نبوت کا دعویٰ کیتا ہے
میرے علی پہنچ آیا اس نے پیغام بھیجا. اس مرزا قادیانی نے آخیا کہ تو لاہور آ جا شاہی مسجد اندر اتھے مناظرہ ہو سی کہ تو جیت کیوں تے تو سچا کہ تم ہار کیوں تے بس مرزا آخا میں سچا. میرے علی نکلیا اتھے شاہی مسجد پہنچ گیا. ہن فیصلہ کی ہویا مرزا قادیانی نے آخیا کہ کاپی تے پینسل لے سائیں تم ہی لکھ سے تے میں بھی لکھ سا تے بات علماء فیصلہ کر سن کہ کس جنے نے چنگا لکھیا. میرے لیے نہ تھوڑے چلیا تو تے کاپیاں تے پینسل کی گلاں کردا نا کہ ہتھاں نال لکھائے کاپی تے پینسل میدان نہیں لکھائے تو اپنی پینسل نہیں حکم دے گی. میرے علی اپنی پینسل کو حکم دے سی تے جس کی پینسل آپ ہی لکھن لگ پے وہ سچ ہو سی. تو حاضرین کرام جس ویلے میرے علی رحمۃ اللہ تعالی علیہ آپ لاہور کے اندر پہنچ گئے مرزا قادیانی کو پتہ چل گیا. مرزا قادیانی میدان کے اندر نہیں آیا. اس کو وجہ پوچھی گئی کہ تو میدان کے اندر کیوں نہیں آیا. اور آخر لگا میں اس واسطے نہیں آیا کہ اس میرے علی کے نال اتھوں دے پٹھان آ رہے نے علماء پٹھان اے نویں علماء دے میں اس واسطے نہیں آیا. میرے لیے اتھے پتہ دا جشن منایا. میرے لیے آخر بنیا کہ کدے میدان وچ آوے کاپی تے پینسل رکھاں گے جس دی پینسل پہ لکھی گئی او سچا ہوئے گا. تے میرے علی کو پوچھا گیا لیکن سوال کی تو ساکو میرے علی بڑا دعویٰ کی تھی کہ پینسل لکھی ہو کدی پینسل ہی آپ نے لکھیا. میرے علی نے آخیا میرے علی کا حکم ہے وہ لکھ سی تے بندے نے آخیا کہ اگر وہ پینسل نہ لکھیا تے وال میرے علی نے آخیا جب تک گھر مجھا رکھے نہیں گھر مجھا رکھے نہیں وہ ساتھ نہیں رکھیا وہ ساتھ جس طرح کٹی رد پی لے کہ اس کو قلت بنے جو تے پھر وہ زور مار دیے وہ اپنی نچ دیے وہ اپنی لتاں کر دیے وہ کس کے سر سے کٹ دیے اور کس کے سر سے کٹ دیے. اس جٹ نے آ کر میرے علی وہ اپنے قلعے کے سر سے قلعے کی تار کی وجہ سے لتاں کٹ دیے. میرے علی نے آخیا کہ میرے علی نہیں بولیا مدینے والے بلوائے. کس بلائے؟ مدینے والے بلوائے. تو حاضرین گرامی کرام میرا ٹائم مختصر ہے میں آخری گل کردا کہ بابا میرے لیے آپ عمرہ شریف سے واپس آئے تے ریلوے اسٹیشن ہے اتھوں گولڈ کا تاجدار ہے ہاتھ کے اندر تسبیح ہے تے آپ نکلے سیر پہ کرتے ہیں صبح دا ٹائم ہے. اتو ایک انگریز آ گیا اس دیکھیا کہ بابا ہے ہاتھ وچ کوئی رسی ہے اس کے اندر کوئی مڑکے پائی ہوتا انہوں نے پڑھتا ہے اس کو زبان ہلندا اس کو پوچھا تے صحیح یہ کی ہے. انگریز بول آیا آخوے بابا یہ ہاتھ وچ کی ہے. بابے نے آخیا میرے علی نے آخیا تیرے ہاتھ وچ کی ہے. اس کا کہتے میری بندوق ہے میرا ہتھیار ہے میں اس کو شکار کردا. میرے علی نے آخیا یہ میرا ہتھیار ہے یہ میرا ہتھیار ہے. اس کا کہ اچھا بابا اس کا کی فائدہ. میرے علی نے آخیا تیرے ہتھیار کا کی فائدہ ہے تیرے ہتھیار کا کی فائدہ ہے کہ وہ لوگ اساں تسبیح نہ پڑھتے اساں تسبیح نہ پڑھتے. سلطان باہو رحمۃ اللہ تعالی علیہ آپ لکھتے ہیں کہ تسبیح پھری پر دل نہیں پھریا تے کی لینا تسبیح پڑھ کے ہو. بابا سلطان باہو رحمۃ اللہ تعالی علیہ لکھتے ہیں کہ تسبیح پھری لیکن دل نہیں پھریا. اس تسبیح پڑھا تک کی کہتے ہیں مدد دائیں نہ کہ تو مڑکا تسبیح نہ پھرے وہ تو دل پھرے. تے میرے علی ہو آیا جس کا دل بھی پھر گیا. میرے علی نے آگے تم اس کا کمال لکھا میں تو اپنے ہتھیار کا کمال لکھا نا. تو حاضرین اکرام یہ پھر انگریز نے گل سنی ہے. انگریز نے دیکھیا ایک درخت تے ایک فاتحہ یعنی ایک چڑی ایک پرندہ درخت تے بیٹھ کے چہا رہا. انگریز نے اپنی رائفل سیدھی کی تھی گھوڑا دبایا ہے وہ چڑی آؤ فاتحہ آؤ پرندہ اس ویلے پھیر لگے آئے اور پھڑ پھڑا گئی زمین تے آ گئی روح جڑی پرواز کر گئی. انگریز مسکرایا کرنے لگے بابا میرے ہتھیار کا تو ایک کمال ہے. بابے نے آخر چلیا میرے لیے مسکران لگ پے آخر لگے تیرا کیڑا ہتھیار ہے اس کا کیڑا کمال ہے ایک جیوی چیز کو ختم کر چھڑا ہے. اس نے آخر بابا ایک کمال تے ہے نا کہ جیوی ہی ختم ہو گئی لیکن بابا تیرے ہتھیار کا کمال ہے. آپ لوگوں توجہ فرما
تاجدار گوڑا نے اپنی تسبیح لئی پرندے نے جسم دے نال ٹکرائیے پرندہ اٹھ کے وقت بھی اللہ کا ذکر کرن لگ پیا اس نے کیا کیا وہ اٹھیا وہ پرندے نے تسبیح لگی تے پرندہ اسی طرح بابے نے آخیا تیرے ہتھیار دا اے کمال ہے میرے ہتھیار دا اے کمال حاضرین گرامی قدر اے اللہ والے جس ویلے اتنے کام کرتے ہیں تے وقت پچھو طاقت محمد عربی دی ہوندی ہے انہوں نے حضور کو راضی کیتا ہوندا ہے حضور کو راضی کر کے کہ تاں اس جگہ تے پہنچے میرے علی نے آخیا نا کہ میرے علی آپ فرمانے حضور دی شام دے بارے وہ عادل کہ جس ویلے آپ پہنچے نا مدینے پاک تے اوتھے وان کے حاضری ہوئی نا تے اوتھے پہنچ گئے کہ جس ویلے حضور کا دیدار ہویا حضور دی جگہ تے پہنچے کہ اوتھے وقت میرے علی نے کلام لکھیا میرے علی فرماندا ہے کہ آج سکھ میں تیرام دی وندیری ہے کیوں دلڑی اداس گنیری ہے لو لو میں شوق چنگیری ہے آج نینا لائیاں کیوں جڑیاں اگے فرماندا ہے کہ انہوں ہستی دا عنوان تھا رب سچے دی برہان تھا انہوں اکھیاں دا قرآن تھا اس صورت میں جانا تھا جانا تھا کہ جان جہان تھا سچ آتا کہ رب دی میں شانہ تھا جس شان کو شانہ سب بڑھیا جس شان کو شانہ سب بڑھیا اور نصیر الدین نے اپنا قلم اٹھایا فرمانے کی جن بشر کی شان گدا جتھی جسمی نصیر اور شان خدا انہیں ہوش کے منہ بول دیا سبحان اللہ سبحان اللہ ما اجملتا ما احسنتا ما اجملتا کتھے میرے علی کتھے تیری سنا گستاخ رکھی کتھے جا رہی تو فرمانے کہ کوئی مثل نہیں دولت دی کوئی چپ کر میرے علی تھے جانے بولندی آپ فرمانے کہ کعبے وال منہ آیا کعبے وال منہ آیا ایک کملی والے تو سونا تو جوان بھی تم آیا آپ فرمانے کہ لوگوں اتنے ساڑی بات سمجھ دیئے یہ ہے یہ ہوا کہ اللہ فرمانے کہ کوئی مثل نہ جانی بھی یہ اللہ جب قرآن دی ایسا ترجمہ میرے علی نے فرمایا فرمانے کہ کوئی مثل نہ جانی دی رب آپ قسم کرے کہ چڑھتی جوانی دی تے جیڑے کہندسن مرا کے نام چلے جیڑے کہندسن مرا کے نام چلے آج انہاں بھی بازیاں ہاری علی تے جیڑے نین جان سن تینے راتی آج انہاں بھی باریاں ماری علی تے جنہ پنچھیاں نو خدا نے سان دکھ دیتے اے اڑ گئے مار اٹاری علی محمد ٹنڈیا جھوٹے جگ سارا اپنی والدی سچیاں یاری علی آخر دعوانا الحمدللہ رب العالمین ایک اعلان سماعت فرما رہا